بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ جناب مقرر شیریں بیاں واضح خوشلحان جناب حضرت مولانا فاروق ظہیر صاحب خطیب اعظم سمندری، انہوں میں خطاب واسطے دعوت دینا کہ اپنے خیالات کا اظہار فرمان۔ جناب حضرت مولانا فاروق ظہیر صاحب حافظ محمد فاروق ظہیر صاحب اپنے خیالات کا اظہار فرمان۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ کیا بات مدینے دی، کیا بات مدینے دی، خوشبوواں وچوں خوشبو وکھری میرے نبی دے پسینے دی۔ جنوں جنوں میرے آقا دی نعت نال پیار ہے، نعت سن کے سینہ ٹھر جانا چاہیے ہے۔ کیا بات مدینے دی، خوشبوواں وچوں خوشبو وکھری میرے نبی دے پسینے دی۔ سونا سجدے پیندا اے، سونا سجدے پیندا اے، امت میری بخش اللہ سونا رو رو کہندا اے۔ میں تیری من لئیے رب آکھے، میں تیری من لئیے رب آکھے، میں تیری من لئیے رب آکھے، امت تیری ہووے گی وچ جنتاں دے ہر پاسے۔
پھر میں کیوں نہ محبت نال کہہ دواں سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال اور فوز و فلا دیاں صد صد صدائیں دے وے جی پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے جی پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے او دی شان بلے بلے او دے نال کیڑا رلے کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال اور روندے ہساون والا اجڑے وساون والا دائی حلیمہ دے او باغ جگاون والا اور سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا امت دی خاطر سونا منتا کرندہ آیا او کریم المزاج کرے دلان تے راج کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال اور اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی نہیں مل دی مثال نہیں اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال اور پتھر وساون ویری ہس کے بھی کھاوے سونا دشمن دی دیاں نو بھی چادراں پواوے سونا اور کنڈے بھی چھاون ویری ہس کے بھی کھاوے سونا دشمن دی دیاں نو بھی چادراں پواوے سونا او دی ملنی مثال ناممکن محال کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال واجب الاحترام بزرگوں اور دوستوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے ذات برحمت واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات زیوکار آج دا تبلیغی اصلاحی پروگرام خالصتاً اللہ دی رضا و رحمت واسطے منعقد کیتا گیا اللہ رب العالمین دے کولو دعائے جنہ ساتھیاں نے اس پروگرام دا انعقاد کیتا بالخصوص الشیخ حضرت مولانا قاری محمد حمید و حسن صاحب اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں محبتاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے اچھی آمین کہہ دو اور ساڈا اس مقام تے مل بیٹھنا جمع ہونا اللہ کل قیامت والے دن ساڈے واسطے ذریعہ نجات بنائے کامیابی دا سبب بنائے اللہ تعالیٰ اس ادارے دے معاونین نو اور منتظمین نو اللہ تعالیٰ
زیادہ تو زیادہ اجر عظیم عطا فرمائے اور اس ادارے واسطے زیادہ تو زیادہ محنت اور کوشش کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات عزیز وقار، نبی علیہ السلام دی حرمت دا مسئلہ، آپ دی عزت آپ دے احترام دا مسئلہ، میرے تیرے ایمان دا مسئلہ، نبی علیہ السلام دی حرمت دے اندر، آپ دی شان دے اندر اللہ ذوالجلال والاکرام ایک ذرہ برابر رائی دے دانے دے برابر بھی کمی کوتاہی گوارا نہیں کر دے۔ اج ہائی لینڈ دے اندر یہودی ملعون امام کائنات علیہ السلام دے خاکے بنا کے مقابلہ کرا رہے ہیں اور نبی علیہ السلام دی شان اندر گستاخی دا ارتکاب کر رہے ہیں۔ حضرات عزیز وقار، اللہ ذوالجلال والاکرام نے نبی علیہ السلام نو اتنی عظمتاں شانہ اور مقام عطا فرمایا، جو مرضی کر لیں نبی علیہ السلام دی شان دے اندر ایک ذرہ برابر رتی برابر بھی کمی نہیں کر سکتے۔ کیوں؟ جدی عزت دا محافظ خود آسمان والا رب ہوئے، حضرات او دی عزت دے اندر، او دی حرمت دے اندر، او دی شان دے اندر کوئی فرق نہیں پا سکتا۔ آئیے ذرا غور کیجئے، اللہ ذوالجلال والاکرام نے، اللہ نے ہر بندے دے ہوتے کسے نہ کسے دا حق رکھیا۔ والدین دے ہوتے، حضرات عزیز وقار، اولاد دے ہوتے والدین دا حق ہے کہ اولاد اپنے والدین دا احترام کرے، عزت کرے، انہاں دی توقیر دا خیال کرے۔ اسی طرح طالب علم شاگرد اپنے استاد دا احترام کرے، بڑا چھوٹے تے رحم کرے، چھوٹا اپنے بڑے دا احترام کرے، عزت کرے۔ حضرات عزیز وقار، جنہ خوبیاں دی وجہ تو بندہ کسے دوسرے بندے دا ادب کردا ہے، احترام کردا ہے، اللہ ذوالجلال نے وہ ساریاں خوبیاں میرے محبوب اندر جمع فرما دیتیاں نے۔ حضرات، ہر مسلمان دا یہ حق باندا ہے کہ میرے نبی دا احترام کرے، میرے نبی دی عزت کرے، آپ دی حرمت دا خیال کرے، آقا دی ذات دا بھی احترام کرے، میرے آقا دی بات دا بھی احترام کرے۔ آئیے ذرا غور کیجئے، اللہ دا قرآن مینو تینو پابند کر رہا اور اللہ دا قرآن میریاں تیریاں اللہ ذوالجلال والاکرام نے اے ڈیوٹیاں لا دیتیاں نے کہ اساں سونے نبی تے ایمان بھی لے ہونا، اساں سونے نبی دی جناب احترام بھی کرنا، ادب بھی کرنا ہے، تے آقا علیہ السلام دی توقیر بھی کرنی ہے اور محبوب علیہ السلام دا احترام بھی کرنا ہے۔ آئیے ذرا اللہ دا قرآن اعلان کر رہے اس بات دا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، سونے اعلان کر دے ہو، فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، تساں میرے نبی دے اتے ایمان بھی لے کے آنا ہے، میرے نبی دی عزت بھی کرنی ہے، احترام بھی کرنا ہے، صبح و شام اللہ ذوالجلال والاکرام دیاں تسبیحاں بھی بیان کرنیاں نے۔ ایتھے اللہ عام لوگاں نو پابند فرما رہے نے کہ نبی دے اتے ایمان بھی لے کے آؤ، اللہ تے بھی ایمان لے آنا، نبی پاک دے اتے بھی ایمان لے کے آنا ہے، اور پھر پیارے پیغمبر علیہ السلام دا احترام کرنا ہے، آپ دا ادب کرنا ہے، اور اسی طرح پیارے پیغمبر علیہ السلام دی دین دے کماں در مدد بھی کرنی ہے۔ اللہ ایتھے عام لوگاں نو مخاطب کر کے فرما رہے ہیں، لیکن اللہ نے ایک مقام تے اپنے نبیاں نو پابند کر دیتا ہے۔ ایتھے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، قرآن دا دوسرا مقام فرماندے نے، لا تؤمنن بہ ولا تنصرنہ قال اقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا قال
فاشهدوا وانا معكم من الشاهدين۔ اللہ ذوالجلال اپنے نبیاں نو پابند فرما رہے نے، اے میرے نبیاں دی جماعت، تہاڈی نبوت دا سکہ چلدا ہوئے، لوگ تہاڈا کلمہ پڑھدے ہون، تہاڈی نبوت دے درمیان فرمایا تہاڈی شریعت دا سکہ چلدا ہوئے، اس درمیان دے اندر میرا آخری نبی آ جائے، میرا آخری پیغمبر آ جائے، تساں اپنی شریعت بند کر دینی ہے، لوگ تہاڈا کلمہ پڑھن گے، تساں میرے آخری نبی دا کلمہ پڑھنا ہے، تساں میرے نبی تے ایمان بھی لے کے آنا ہے، میرے نبی دی مدد بھی کرنی ہے۔ حضرات زیوکار میری تیری گل نہیں، اللہ تے نبیاں نو پابند فرما رہے نے، اے اللہ ذوالجلال دی قسمیں میرے پیارے پیغمبر دے ہوندیاں کسے نبی دی شریعت دا سکہ نہیں چل سکدا، کسے مفتی دا فتویٰ کیویں چل سکدا ہے، کسے بزرگ دا قول کیویں چل سکدا ہے۔ اللہ ذوالجلال نبیاں نو پابند فرما رہے نے، اے میرے نبیاں دی جماعت میرے نال وعدہ کر دیو، جے میرا آخری نبی آ جائے تساں اپنی شریعت نو بند کر دینا ہے، میرے نبی دا کلمہ پڑھنا ہے۔ سارے نبیاں نے اقرار کیتا، اللہ کیوں نہیں، اسی تیرے نال وعدہ کرنے ہاں، تیرا آخری نبی آ جائے، تیرا آخری پیغمبر آ جائے، اللہ اسی تیرے نبی دا کلمہ پڑھاں گے، تیرے نبی دی مدد کران گے۔ حضرات اللہ ذوالجلال فرماندے نے، تساں پھر شریعت نہ اپنی چلانا، تساں پھر شریعت نہ اپنی چلانا، تساں سارے آنے ہے پاسے ہو جانا، تساں پھر اللہ نبیاں نو پابند فرما رہے نے، فرمایا تساں پھر شریعت نہ اپنی چلانا، تساں سارے آنے ہے پاسے ہو جانا، نبوت دالا کے لباس شہانہ، نبوت دالا کے لباس شہانہ، محمد پیارے دے تابع ہو جانا، تساں پھر شریعت نہ اپنی چلانا، تساں پھر سارے آنے ہے پاسے ہو جانا۔ اللہ فرماندے نے، اج تو ہی متا پھر تسی اسرار کر لو، اج تو ہی میرے نال اقرار کر لو، وعدہ کر لو، متا پھر تساں اسرار کر لو، اج تو ہی میرے نال اقرار کر لو۔ کی وعدہ کرنا ہے؟ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، میرے نال وعدہ کرو، میرا آخری نبی آ جائے، میرے نبی دی تابعداری کرنی ہے۔ پتہ اے لگدا ہے میرے آقا علیہ السلام دی ذات دا بھی احترام ضروری ہے، میرے نبی دی بات دا بھی احترام ضروری ہے۔ جویں میرے آقا علیہ السلام دی ذات قابل احترام ہے، اللہ ذوالجلال دی قسمیں میرے آقا دی بات بھی قابل احترام ہے۔ میرے آقا دی ذات دی گستاخی کرنے والا بندہ مسلمان نہیں رہ سکتا، اسی طرح میرے آقا دی بات دی گستاخی کرنے والا بندہ بھی مسلمان نہیں رہ سکتا۔ آئیے ذرا غور کیجئے، اللہ ذوالجلال والاکرام نے قدم قدم تے میرے آقا علیہ السلام دی عزت دی حفاظت کیتی ہے۔ حضرات ذرا غور کر دے جانا، میرے پاک پیغمبر علیہ السلام دی شان دے اندر اگر کسی نے ذرہ برابر بھی گستاخی کرن دی کوشش کیتی ہے، او دا جواب عرش والے رب نے آپ دے دیتا ہے، یعنی عرش والا رب آپ میرے نبی دی عزت دا محافظ بن گیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام مکہ چھڑ کے مدینے آئے نے، تے میرے آقا علیہ السلام نے لوگاں نو کتاب و سنت دیاں گلاں دسیاں نے، تے میرے آقا
آقا علیہ الصلوۃ والسلام انج نا مسجد دے اندر میرے آقا بیٹھ جاندے آقا دے دائیں بائیں میرے آقا دے جان نثار میرے آقا دے صحابہ میرے آقا دا درس سن دے آقا دا آواز سن دے تے میرے آقا دے انہاں پروانیاں دے اندر یہودی بھی آ کے بیٹھ جاندے تے میرے آقا علیہ السلام درس دیندے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا درس اتنا پیارا ہوندا ایک گل اگر کوئی بندہ لکھنا چاہندا او لکھ لیندا اگر کوئی بندہ نوٹ کرنا چاہندا نوٹ کر لیندا اگر کوئی یاد کرنا چاہندا یاد کر لیندا یعنی اننے پیارے انداز نال میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو سمجھاندے نے اور انہاں دی تربیت کردے نے تے اگر کوئی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں ایسا لفظ نکل آئے جدی میرے آقا دے صحابہ نو سمجھنا لگ دی ہوئے تے صحابہ کی آندے رائنا سونیا ساڈی رعایت کر دے آجے سونیا سانو دوبارہ سمجھا دے آجے یعنی رائنا کہہ کے میرے آقا نو مخاطب کر دے سونیا سمجھ نہیں لگی دوبارہ سمجھا دیتا جائے اے تے میرے آقا علیہ السلام دے صحابہ آندے نا رائنا سونیا ساڈی رعایت کرے آجے سانو دوبارہ سمجھایا جے لیکن انہاں لفظاں تو انہاں یہودیاں بے ایماناں نے میرے آقا دی توہین کرن دا پروگرام بنا لے آئے انہاں لفظاں تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی گستاخی کرن دا گندا منصوبہ بنا لے آئے اے یہودی آج ہی نہیں میرے آقا علیہ السلام دیاں مخالفتاں کر دے اے تے ازلا تو دین دے مخالف نے ازلا تو میرے آقا علیہ السلام دے مخالف نے اور ازلا تو قرآن دے مخالف نے صاحب قرآن دے مخالف نے حضرات اس وقت بھی انہاں نے میرے نبی دیاں مخالفتاں کیتیاں میرے نبی دیاں بے ادبیاں کیتیاں لیکن انہاں نے بڑا زور لایا بڑا پروپیگنڈا کیتا لیکن انہاں دیاں ساریاں کوششاں ناکام ہو گئیاں انہاں دے سارے منصوبے فیل ہو گئے اللہ ذوالجلال والاکرام نے میرے نبی دی عزت نو اودوں وی چار چند لا دیتے اج بھی یہ ذلیل بے ایمان میرے آقا دے خاکے بنا کے پیش کر دینے میرے آقا دیاں گستاخیاں کر دینے اللہ ذوالجلال دی قسم جب تک اسلام دا ایک بھی بیٹا زندہ ہے اے جو مرضی پروپیگنڈے کر لین میرے آقا دی شان اندر گستاخی نہیں کر سکدے میرے آقا دی شان اندر بے ادبی نہیں کر سکدے حضرات اج بھی انہاں دے دند کھٹے ہون گے اج بھی اللہ ذوالجلال والاکرام اسلام نو کامیابیاں عطا فرمائے گا حضرات انہاں یہودیاں نے رائنا لفظ نو تروڑ مروڑ کے پیش کیتا میرے آقا باہر نکل دے اے یہودی میرے آقا نو آوازاں مار کے آندے رائنا اوے بکریاں دے چرواہے ساڈی گل سن لین نالے اکھاں اکھاں وچ اشارے کر دے نالے میرے آقا دیاں بے ادبیاں کر دے نالے میرے آقا دیاں توہیناں کر دے نالے اکھاں اکھاں وچ اشارے کر دے تے ہس دے مسکران دے نالے رائنا لفظ نو تروڑ مروڑ کے پیش کر کے نا رائنا کہہ دیندے نے اے دا مطلب بندا ہے بکریاں دے چرواہے انہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں گستاخیاں کرن دیاں کوششاں کیتیاں صحابہ اے گل سمجھ نہ سکے کہ اے کی گلاں پہ کردے نے پر اللہ ذوالجلال والاکرام آسمان تو سمجھ جاندے نے اللہ نے فوراً میرے نبی تے قرآن نازل کر دیتا ہے انہاں میرے نبی دی توہین کیتی اللہ خود میرے نبی دی عزت دا محافظ بن گیا ہے اللہ نے قرآن بنا کے میرے نبی دے سینے دے نازل کر دیتا ہے اللہ فرماندے نے سونیا اعلان کر دے ہو فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم
اللہ فرماندے نے سونے ایمان والیاں نو پابند کر دیو کہ اج تو بعد رائنا نہیں کہنا۔ اللہ جی کیوں نہیں کہنا؟ اللہ فرماندے نے انہاں لفظاں تو انہاں یہودیاں نے میرے نبی دی بے ادبی کرن دی کوشش کیتی ہے تے مینوں وہ لفظ وارا ہی نہیں کھاندے جنہ لفظاں تو میرے آقا میرے نبی دی بے ادبی دی بو آندی ہوئے، بلکہ کہنا کی ہے وَقُولُ انظُرْنَا، کہنا سونیا انظرنا ساڈے وال ویکھیا جے، سونیا سانو دوبارہ سمجھایا جے۔ یعنی اللہ ذوالجلال والاکرام نو رتی برابر بھی میرے محبوب علیہ السلام دی بے ادبی وارا نہیں کھاندی۔ اگے ذرا آئیے نا میرے پاک پیغمبر علیہ السلام آپ کوہ صفا تے چڑھ کے آندے نے قولو لا الہ الا اللہ، لوگو لا الہ الا اللہ کہہ دو کامیابیاں تو اڈا مقدر بن جان گیا۔ حضرات جدو میرے آقا نے گل کی تھی اس مجلس دے اندر مجمع دے اندر ابو لہب بے ایمان بھی آیا ہے تے اے میرے مصطفیٰ نو آندا ہے، آندا سانو اس واسطے اس جگہ تے کٹھیاں کیتا سی، آندا تبلا کا یا محمد نعوذ باللہ استغفر اللہ، آندا تیرے ہاتھ ٹوٹ جان نعوذ باللہ استغفر اللہ۔ انہیں میرے نبی دیاں بے ادبیاں کر دیتیاں نے، میرے نبی دیاں مخالفتاں کر دیتیاں نے تے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام پریشان ہو جاندے نے تے اللہ فرماندے نے سونیا پریشان نہیں ہونا، اے دیاں بے ادبیاں دا جواب تو نہیں دینا سونیا میں دینا ہے تے اللہ فرماندے نے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب۔ اللہ نے پوری صورت میرے آقا علیہ السلام دی مخالف دی مذمت دے اندر اتار دیتی ہے، قیامت دیاں دیواراں تک لوگ صورت پڑھتے رہن گے، ابو لہب تے لعنتاں پیندیاں رہن گیاں۔ یعنی میرے آقا دی بے ادبی کیتی گئی، جواب عرش والے رب نے دے دیتا ہے۔ حضرات پھر کی ہویا؟ اے دا مال بھی اے دے کم نہ آیا، اے دی اولاد بھی اے دے کم نہ آئی، اے جناب جنگ بدر تو کچھ دن بعد مر جاندا ہے۔ حضرات دی اینو ایسی بیماری لگی ہے کوئی بندہ اے دے قریب جان واسطے تیار نہیں، ہن اے دی اولاد جڑی اپنے بیٹے جڑے نے اے دے کم نہیں آئے، اے جناب 3 دن اے دی لاش پئی رہندی ہے، اے دی لاش وچوں بدبوواں آونیاں شروع ہو جاندیاں نے، سمیل آنی شروع ہو جاندی ہے۔ حضرات اے دے بیٹے دوروں کھلو کے اے دے اتے پتھر سٹ دینے تے اینو پتھراں دے تھلے دفن کر دینے نے دیندے نے۔ حضرات جڑا میرے نبی دا مخالف ہوئے، جڑا میرے نبی دا بے ادب ہوئے، میرے پیغمبر دا گستاخ ہوئے، او دا انجام یہی ہویا کرتا ہے۔ یعنی میرے پیارے پیغمبر دا بے ادب تے گستاخ جڑا ہے انہوں اللہ دی زمین تے رہن دا کوئی حق نہیں، او دی سزا کی ہے کہ جڑا میرے مصطفیٰ دا بے ادب ہوئے او دا ساروں دے تن تو جدا کر دیتا جائے۔ حضرات کون ہے جڑا میرے پیغمبر دی بے ادبی کرے تے اللہ بارہ کھا دے؟ اللہ نو کدے گل وارا نہیں کھاندی۔ آئیے ذرا غور کیجئے، یہ دی بیوی ام جمیل ابو لہب دی بیوی ہے تے میرے مصطفیٰ دی چچی ہے۔ میرے آقا نے 3 دن قیام نہیں کیتا، رات دا 3 دن میرے مصطفیٰ نے قیام نہیں کیتا تے میرے آقا ایک دن بڑے پریشان بیٹھے نے، میرے آقا نو کوئی پریشانی لگی ہے، ام جمیل میرے آقا دے سامنے آ کے کھڑی ہو جاندی ہے، آندھی کی ہے، آندھی ہے لگدا ہے تیرا شیطان تینوں چھڈ گیا ہے، نعوذ باللہ استغفر اللہ العیاذ باللہ، آندھی ہے لگدا ہے تیرا رب تینوں چھڈ کے چلا گیا ہے۔ میرے آقا علیہ السلام بڑے پریشان، آقا بڑے غم زدہ نے تے عرشاں تو آواز آندی ہے سونیاں دل تھوڑا نہیں کرنا، سونیاں پریشان نہیں ہونا، سونیاں غم زدہ نہیں ہونا، جواب میں دینا ہے۔ حضرات اللہ ذوالجلال نے میرے آقا دے دل نو تسلی دین واسطے، میرے آقا نو خوش کرن واسطے اللہ نے قرآن
قرآن دی پوری سورۃ الضحا نازل کر دیتی ہے۔ اللہ فرماندے نے والضحا، سونیا مینوں ضحا دے وقت دی قسم ہے، واللیل اذا سجا، سونیا مینوں رات دے پہ جان دی قسم ہے، ما ودعک ربک وما قلی، سونیا تیرے رب نے تینوں چھڈیا بھی نہیں تے تیرا رب تیرے نال ناراض بھی نہیں ہویا، تے پھر میں کیوں نہ محبت تے پیار نال کہہ دواں اللہ تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ اور میرا یار او دی کوئی بے ادبی کرے او دا میں تحفظ کرنا، حضرت قاری صاحب دا کوئی دوست او دی کوئی بے ادبی کرے، حضرت قاری صاحب او دا تحفظ کردے نے۔ حضرات میرے مصطفیٰ اسلام دی اینا توہین کیتی، تحفظ عرش والے رب نے کیتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نو میرے مصطفیٰ نال پیار ہی اینا ہے، اوے ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا، اوے اس ٹکڑے وچ والضحا والا مکھڑا، او یاراں نال ستائے اوتھے یار ویکھیا، یاراں نال ستائے اوتھے یار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا۔ حضرات میں جڑی بات عرض کرنا چاہنا، اللہ پاک نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عزت دا آپ تحفظ کیتا ہے۔ اگے ذرا غور کر دے جانا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے، نبوت تو پہلے دیاں گلاں نے، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دو بیٹیاں دا نکاح، ام کلثوم تے رقیہ دا نکاح ابو لہب دیاں دو بیٹیاں دے نال ہو جاندا ہے، ایک دا نام عتبہ ہے تے ایک دا نام عتیبہ ہے۔ میرے آقا نے نبوت دا اعلان کیتا، اس ظالم بے ایمان دی مذمت دے اندر اللہ نے قرآن دی سورت نازل کر دیتی ہے۔ اے ابو لہب اپنے بیٹیاں نو آندا ہے، آندا میرے پترو میں تانوں اپنا بیٹا تا تسلیم کراں گا جے تسی نبی دیاں بیٹیاں نو او دے منہ تے جا کے طلاقاں دے کے آؤ۔ اونے میری توہین کیتی ہے، اونے میری بےزتی کیتی ہے تے جاؤ طلاقاں دے کے آؤ۔ حضرات عتبہ تے نہ گیا، عتیبہ میرے نبی دے کول آیا تے میرے مصطفیٰ دے سامنے آ کے کھڑا ہو جاندا ہے، آندا جا سی تیریاں بیٹیاں نو طلاقاں دے دتیاں نے، جا اپنیاں بیٹیاں دا نکاح جتھے مرضی کر لے۔ حضرات بندہ سارے دکھ برداشت کر لیندا ہے، پر بیٹیاں والا دکھ اتنا بڑا دکھ ہوندا ہے، اے کسے کولوں برداشت نہیں ہوندا۔ حضرات عزیز وقار بیٹیاں دے جنازے اٹھنے بندہ برداشت کر لیندا ہے، پر بیٹیاں دے گھر اجڑ جان بندہ برداشت نہیں کردا۔ انہاں بیٹیاں دے بڑے دکھ نے، انہاں بیٹیاں دے بڑے صدمے ہویا کردے نے۔ اوے انہاں کول جا کے پوچھ کے ویکھتے صحیح نا، اور جنہاں نو بیٹیاں دے دکھ لگے نے، جنہاں نو بیٹیاں دے صدمے لگے نے، تے میرے مصطفیٰ نو اپنیاں بیٹیاں نال محبت ہی بڑی ہے، پیار ہی بڑا ہے۔ کیوں بیٹی اللہ نے بچپن دے اندر ہی میرے آقا کولوں لے لینے، میرے آقا نے بیٹیاں والا پیار بھی اپنیاں بیٹیاں نو دتا ہے، میرے آقا نے ماں والا پیار بھی اپنیاں بیٹیاں نو دتا ہے۔ آج انہیں منہ تے طلاقاں دتیاں نے تے میرے مصطفیٰ دیاں اکھاں وچوں آنسو ڈگ پئے نے، میرے آقا زار زار رونا شروع کر دیندے نے۔ حضرات او نبی ہے جس نبی دی کنڈ دے ہوتے ظالماں نے اونٹ دیاں گندیاں اوجریاں سٹیاں تے نبی بد دعاواں نہ دے وے۔ میرے نبی دی بیٹی ننھی منی بیٹی فاطمہ آئی ہے، میرے نبی دی کمر تو انج اوجریاں اونٹ دیاں لا کے پرا کیتیاں نے، انج کعبۃ اللہ نال جا کے چمٹ جان
جاندیاں نے اللہ کولوں ننے منے ہتھاں نال دعا کردیاں نے اللہ میرے بابے دا قصور کی ہے اللہ انہاں ظالماں نے میرے بابے نو پریشان کیتا ہے اللہ انہاں نو تباہ و برباد کر دے حضرات میرے آقا علیہ السلام جلدی نال اٹھ دے نے انج بیٹی دیاں ہتھاں نو پکڑ لے آئے تے میرے آقا فرما دے نے نہیں پیاری ہے بیٹی ہے کیوں انہاں واسطے دعا کرنی ہے نہیں پیاری ہے بیٹی ہے تیری بد دعا نے رب دا عرش ہلا کے رکھ دیتا ہے میرے آقا نے انہاں واسطے بد دعا کوئی نہیں کیتی حضرات طیب دی اندر میرے مصطفیٰ دے پتھر لگ دے نے میرے آقا نے پھر بھی انہاں واسطے بد دعا کوئی نہیں کیتی حتیٰ کہ ہر جگہ تے میرے آقا نے برداشت کیتا ہے بد دعا نہیں کیتی اج بیٹیاں دے گھر اجڑ گئے نے تے میرے مصطفیٰ نے ہاتھ چک لینے تے فرماندے نے اوے جا ظالماں اللہ تواڈے تے جنگل دیاں درندیاں دے وچوں کوئی درندہ مسلط کر دے وے اے چلا جاندا ہے اپنے باپ نو جا کے آندا ہے میں نبی دیاں بیٹیاں نو طلاقاں دے کے آ گیا واں تے ابو لہب آندا ہے اس نبی نے اگوں کوئی گل کہی ہے کہنے لگا جی اے گل کہی ہے کہ اللہ تیرے تے جنگل دیاں درندیاں تو کوئی درندہ مسلط کر دے وے اے دشمن ہے دشمنان اسلام ہے اسلام دا ویری ہے پر میرے مصطفیٰ دی زبان تے اینا تبار اینا یقین ہے کہنے لگا ساری دنیا جھوٹ بول سکتی ہے غلط بیانی کر سکتی ہے پر اس نبی دی زبان وچوں نکلیاں ہویاں گلاں کدے جھوٹیاں نہیں ہوندیاں ہن تیاری کر لے تیرے تے ضرور جنگل دا درندہ کوئی حملہ کرے گا حضرات قافلہ چلدا چلدا شام وال جا رہا ہے ایک جنگل اندر جا کے پڑاؤ کیتا ہے اے ابو لہب اپنی ساتھیاں نو جمع کردا ہے آندا کی ہے اوے میرے ساتھیو میں تہاڈا سردار ہاں کہ نہیں آندے نے جی سردار ہے یا کیوں نہیں ہے کہنے لگا میں آج تک تہاڈے تو کوئی کام نہیں لیا تے آج میں تہاڈے کولوں ایک کام لینا چاہنا سردار جی حکم کرو کام کی ہے اے کہنے لگا میرے بیٹے دے بارے آمینہ دے لال نے عبداللہ دے لختے جگر نے آمینہ دے نور نظر نے گلہ کہہ دیتیاں نے تے میں نو اپنے بیٹے دی جان دا خطرہ پہ گیا ہے دشمن پر میرے نبی دیاں گلاں تے یقین کنا ہے کہن لگا اج میرے بیٹے دا تحفظ تساں کرنا ہے انج سامان جوڑیا جاندا ہے بستر کٹھے کیتے جاندے نے چار چفیرے اے پہرے دار بہ جاندے نے اے اتیبا نو سامان دے اتے جا کے لٹا دیتا جاندا ہے کیوں کہ اگر جنگل دا شیر آئے گا پہلو ساڈے تے حملہ کرے گا پھر ایتھوں تک پہنچے گا ادھی رات دا ٹائم ہے جنگل دا شیر آ جاندا ہے ہائے جنگل دا شیر آیا ساریاں دے منہاں نو آ کے سونگدا ہے تے سارے میرے نبی دے دشمن نے پر او نہیں جنہاں دے بارے میرے آقا نے بد دعا کیتی ہے اوے اونوں سزا ملنی ہے جدے بارے میرے نبی نے بد دعا کیتی ہے انج چھلانگ ماردا ہے اس ظالم دیاں بوٹیاں بوٹیاں کر دیندا ہے اینو ٹکڑیاں اندر تقسیم کر دیندا ہے اوے جیڑا میرے نبی دا بے ادب ہوئے اللہ ذوالجلال دی قسم کوئی حق نہیں بندا کہ اللہ دی زمین تے چلدا پھردا نظر آئے او دا تن او دا سارو دے تن تو جدا کر دینا چاہیدا ہے اللہ نو بندہ اپنی زمین تے وارا نہیں کھاندا جیڑا میرے نبی دیاں بے ادبیاں کرن والا ہوئے جیڑا میرے نبی دیاں گستاخیاں کرن والا ہوئے حضرات ایک بندہ یہودیاں جو مسلمان ہویا تے ہے بڑا پڑھیا لکھیا بڑا پڑھیا لکھیا بندہ تے میرے مصطفیٰ نے ویکھیا پڑھیا لکھیا بندہ ہے میرے آقا علیہ السلام اے دے کولو وحی لکھایا کر دے اے وحی لکھدا میرے آقا پڑھ پڑھ کے لوگاں نو سنایا کر دے کچھ دنوں تو بعد اے بے ایمان مرتد ہو جاندا ہے پہلے کلمہ پڑھیا مسلمان بنیا میرے آقا نے اینو اپنا خاص بندہ بنا لیا ہے آقا اے دے کولو وحی لکھایا کر دے نے چند دنوں تو بعد اے مرتد ہو جاندا
ہے تے لوکاں نو جا کے پتہ کی آندا لوکاں نو آندا ہے اس نبی نو کی آندا ہے او تے میرے کولوں پوچھ پوچھ کے لوکاں نو دسدا ہے او تے میرے کولوں سبق لے لے کے لوکاں نو دسدا ہے اونوں تے کوئی شے آندی نہیں او تے میرے کولوں پڑھ پڑھ کے لوکاں نو دسدا ہے حضرات نے بے ادبیاں کیتیاں میرے نبی دے صحابہ تک گل پہنچ دی ہے آقا دے صحابہ پریشان ہو جاندے نے آندے نے سونےاں نے گستاخیاں کیتیاں نے نبی پاک فرماندے نے پریشان نہ ہو چند دنوں تو بعد مر جاوے گا تے اللہ دی زمین بھی اینو قبول نہیں کرے گی واقعہ اے چند دنوں تو بعد مر جاندا ہے اے دے عزیزو کاربے دی قبر کر دے نے دفنا کے آ جاندے نے صبح جا کے ویکھیا تے دی لاش زمین تے پئی ہے قبر کسے نے کھودی ہے زمین تے دی لاش پئی ہے اے پھر دفناندے نے گہرا ٹویا کڈ کے نہ ڈونگا ٹویا کڈ کے دفنا کے چلے جاندے نے حتیٰ کہ 3 دن دفناندے رہے تے 3 دن یہ دی لاش زمین تے آ کے پئی ہوندی ہے آندے نے اج پیرا لا کے ویکھنا ہے کیڑا بندہ ہے جیڑا لاش کڈ کے باہر رکھ دیندا ہے پیرا لا کے بہ جاندے نے ادھی رات دا ٹائم ہوندا ہے آپ ہی قبر کھلدی ہے اے دی لاش باہر نکل کے گر جاندی ہے حضرات جیڑا میرے مصطفیٰ دا گستاخ ہوئے اللہ دی زمین بھی انہوں قبول کوئی نہیں کر دی اس واسطے نبی پاک دا ادب کرنا ہے پیارے پیغمبر دا احترام کرنا ہے جتھے میرے مصطفیٰ دی ذات ہوئے میرے مصطفیٰ دی ذات دا احترام کرنا ہے جتھے میرے آقا دی بات آ جائے میرے آقا دی بات دا بھی احترام کرنا ہے اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اس آیت دا شان نزول کی ہے علماء دی کثیر تعداد موجود ہے حضرات ذرا غور کر دے جانا حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق کسے گل تو انہاں دی بحث ہو جاندی ہے بحث ودی جاندی ہے آوازاں بلند ہوندیاں جاندیاں نے تے اللہ ذوالجلال دے نبی بھی کولی تشریف فرمانے آسمان تو اللہ ذوالجلال نے قرآن نازل فرما دیتا ہے اللہ فرماندے نے اے ایمان والے ہو جے نبی کول موجود ہوئے اچھی اچھی نہ بولیا کرو جے تہاڈیاں آوازاں نبی پاک دی آواز تو بلند ہو گئیاں اللہ تہاڈے سارے اعمال ضائع کر دے گا تے تہانوں پتہ بھی نہیں لگے گا حضرات نبی دی ذات دے ہوندیاں جے کوئی اچھی بولے او دے اعمال ضائع جے نبی پاک دی بات دے ہوندیاں کوئی اپنا فتویٰ لاوے کیا وہ دے اعمال ضائع نہیں ہون گے وہ دیاں نیکیاں ضائع نہیں ہون گیاں اللہ نے پابند کر دیتا ہے کہ جتھے میرے مصطفیٰ دی ذات ہوئے کسے دا نہیں حق بندہ کہ اتھے اچھی بولے کچھ انپڑھ لوگ ہیں مسلمان نے لیکن ایمان کمزور ہے اے نبی پاک نو دوروں آوازاں مار دینے یا محمد اے دوروں آوازاں مار دینے حجریوں باہروں آوازاں مار دینے ہیں مسلمان نے لیکن ایمان انہیں مضبوط نہیں اللہ نے انہاں نو بھی پابند کر دیتا اللہ فرمان دینے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون فرمایا او لوگ جڑے نبی نو حجریوں باہروں آوازاں مار دینے فرمایا اکثر انہاں وچوں ایسے نے جنہاں نو عقل ہی کوئی نہیں یعنی نبی پاک نو دوروں آوازاں مار دینے تے اللہ نو اے بھی گل وارا نہیں کھادی اللہ نے انہاں نو پابند کر دیتا کہ نبی نو انج آوازاں نہیں مارنیاں جویں ایک دوسرے نو آپس وچ آوازاں مار دے
یہ ہے میرے نبی دا احترام. اس واسطے اللہ دا قرآن کہہ رہا ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. کہتے اللہ ذوالجلال نے نبی پاک دے صحابہ دے ذریعے میرے نبی دیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حرمت دیاں حفاظتاں کیتیاں نے. آقا علیہ الصلوۃ والسلام دے شان دیاں حفاظتاں کیتیاں نے. آئیے نظرہ غور کیجئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دشمن اس امت دا فرعون ابو جہل میرے آقا علیہ الصلوۃ والسلام دے رستے اندر کانٹے بچھان والا جنگ احد دا موقع ہے انج کافراں دیاں صفاں سیدھیاں پیا کردا ہے تے میرے آقا علیہ السلام دے دو ننے منے جان نثار ایک دا نام معوذ تے ایک دا نام معاذ. ننے منے بچے نے تے جذبے اتنے بڑے بڑے نے عمراں تھوڑیاں نے جذبے انے بڑے نے بڑے بڑے پہاڑاں نال ٹکران تے بڑے بڑے پہاڑ ریزا ریزا ہو جان. انہاں دے جذبے انے بلند و بالا نے. عبد الرحمن بن عوف دے نال کھڑے نے آندے نے چچا جی ابو جہل کون ہے تے حضرت عبد الرحمن وال ویکھیا تے آندے نے او چھوٹے چھوٹے بچے ہو تساں کافراں دے کمانڈر ابو جہل نو کی کہنا ہے. اے ننے منے بچے آندے نے چاچا جی سانو دسو تے صحیح سانو پتہ لگیا ہے او ساڈے نبی نو گالیاں کڈدا ہے تے سونیا اسی جواب دینا ہے بدلہ لینا ہے. آندے نے قسم کھائی ہے مریں گے یا ماریں گے ناری کو سنا ہے وہ گالیاں دیتا ہے محبوب باری کو. چاچا جی دسو تے صحیح کون ہے. عبد الرحمن بن عوف آندے نے میں انگلی دا اشارہ کیتا اور جڑا کافراں دیاں صفاں سیدھیاں پیا کردا ہے او ابو جہل. حضرات اے ننے منے بچے لپک کے جاندے نے اینو سواری تو نیچے اتار دیندے نے تے خون اندر نہلا دیندے نے. اسی طرح میرے آقا علیہ السلام دا ایک صحابی ہے اکھاں تو نبینا ہے اے دی ایک لونڈی ہے اس لونڈی وچوں نبی نے صحابی دے بچے بھی نے. اے لونڈی میرے آقا دیاں بے ادبیاں کر دی ہے میرے آقا دیاں گستاخیاں کر دی ہے تے ایک دن دا موقع ہے نبی نے صحابی نو موقع ملیا ہے کدال پھڑے آئے لوہے دا ہتھیار پھڑے آئے اس لونڈی نو قتل کر دیتا ہے. مدینے اندر روڑا پہ جاندا ہے فلاں بی بی قتل ہو گئی ہے. قتل دا پتہ نہیں لگدا قتل کیتا کنے وے اور تھوڑا جہا ٹائم گزردا ہے نبی دا نبینا صحابی انج ٹھڈے کھاندا پیغمبر دے دربار وچ آیا تے میرے آقا نو آندا سونیا اینو میں قتل کیتا ہے. حضرات میرے آقا آندے نے اینو ماریا کیوں ہی قتل کیوں کیتا ہی کہن لگا سونیا اے تواڈیاں گستاخیاں کرن والی ہے تے میری لونڈی ہے میرے بچیاں دی ماں ہے پر سونیا تواڈیاں بے ادبیاں کرن والی ہے. نبینا صحابی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حرمت دا تحفظ کر کے دکھا دیتا ہے اس لونڈی نو قتل کر دیتا ہے جیڑی لونڈی میرے آقا دیاں گستاخیاں کرن والی ہے. کتے میرے نبی دیاں پروانیاں نے کعب بن اشرف نو قتل کیتا ہے. حضرات کتے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں صحابیاں نے مسلمہ کذاب نو قتل کیتا ہے. حضرات اونے جنہاں نے میرے نبی دیاں گستاخیاں کیتیاں نے میرے نبی دیاں بے ادبیاں کیتیاں نے صحابہ نے انہاں نو قتل کر دیتا ہے. یعنی اللہ ذوالجلال نو بھی میرے مصطفیٰ دی ذرہ برابر تو ہین وارا نہیں کھاندی تے پیغمبر دے صحابہ نو بھی میرے مصطفیٰ دی ذرہ برابر تو ہین اور آپ دی بے ادبی وارا نہیں کھاندی. حضرات آئیے نہ ذرا غور کیجئے حدیبیہ
حدیبیہ دا موقع ہے میرے آقا حدیبیہ تے اپنے جان نثاراں نوں لے کے گئے نے تے ادھروں مکے والیاں دا سفیر عروہ ثقفی میرے آقا علیہ السلام نال گل بات کرن واسطے آیا ہے تے ایک عجیب ہی منظر ویندا ہے میرے آقا انج وضو کردے نے تے صحابہ وضو والا پانی زمین تے ڈگن ہی نہیں دیندے میرے آقا دے جسم نو جڑا پانی لگدا ہے وہ پانی زمین تے نہیں ڈگدا بلکہ میرے نبی دے جان نثار اپنیاں تلیاں تے پانی اٹھا لیندے نے تے اپنیاں چہریاں تے مل لیندے نے میرے آقا اپنا لابے دہن زمین تے سٹ دے نے صحابہ میرے آقا دا تھوک بھی زمین تے نہیں ڈگن دیندے انج تلیاں تے چک لیندے نے تے چہریاں تے مل لیندے نے اوے عروہ ثقفی یہ منظر ویکھ کے حیران تے ششدر رہ جاندا ہے مکے والیاں نو جا کے آندا مکے والیو اس مصطفیٰ نال لڑائی دا اپنے ذہن چو خیال کڈ دو تسی او دے نال لڑائی نہیں کر سکدے میں تے بڑا ہی عجیب منظر ویکھ کے آیا میں بڑے بڑے بادشاہاں دے درباراں چ گیا وا پر جیڑا منظر میں اج نبی پاک دے دربار چ ویکھ کے آیا میریاں اکھاں نے اج تک وہ منظر نہیں ویکھیا وہ جس نبی دے جان نثار وہ جس نبی دے فوجی اپنے نبی دا تھک زمین تے نہیں ڈگن دیندے وہ تہاڈیاں تلواراں نبی تک کیویں پہنچن دین گے وہ تہاڈے نیزے نبی تک کیویں پہنچن دین گے آندے نے گل کی ہے تعریفاں کری جانا ہے گل کی ہے تے عروہ ثقفی نے جڑیاں گلاں کیتیاں صاحب دل نے بڑے پیارے انداز ترجمانی کر دیتی ہے فرماندے نے کہے عروہ ثقفی قریشاں جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹا زمانے چ انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹا اوے وضو قطر گر دے او بھج بھج کے پکڑ محبت نال مال دے رخ ساراں نو ڈٹا او ڈگے تھک دی ایک چھڈنا زمین اتے میں ایسا کدے بھی نظارہ نہیں ڈٹھا حضرات اس سے ہی حدیبیہ تے موقع تے نا میرے مصطفیٰ نے جڑیاں شرطاں انہاں نے لکھیاں تے میرے آقا نے نیچے اپنی مور لا دیتی تے مور تے لکھیا محمد الرسول اللہ انہاں مشرکین نے مکہ نو دکھائی نا تے مکے دے لوگ کہن لگے رولا تے اس گل دا ہے اساں تانوں اللہ دا نبی مندے ہی نہیں کہ تساں محمد الرسول اللہ لکھ دیتا ہے اس جگہ تے اے مٹا کے محمد بن عبداللہ لکھ دو تے میرے آقا آندے نے کوئی گل نہیں آقا حضرت علی نو فرماندے نے علی اے محمد الرسول اللہ مٹا دے محمد بن عبداللہ لکھ دے تے حضرت علی آندے نے سونیا بھلا اے کیویں ہو سکدا ہے تہاڈا نام لکھیا ہوئے تے علی اپنے ہتھاں نال مٹا دے وے میرے علی نبی پاک دے نام دا انہاں احترام کر دے نے آپ دا انہاں ادب کر دے نے قرآن کہہ رہا ہے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرۃ و اصیلا حضرات اللہ ذوالجلال والاکرام نے مومنہ نو پابند کر دیتا ہے کہ مومنو میرے نبی تے ایمان بھی لے ہونا تے میرے نبی دی عزت بھی کرنی ہے پیغمبر دی توقیر بھی کرنی ہے اور پیغمبر علیہ السلام دی مدد بھی کرنی ہے حضرات زیوکار نبی پاک علیہ السلام دی حرمت ایسا مسئلہ ہے کہ جدے اندر اللہ ذوالجلال ذرہ برابر کوتاہی جڑی ہے اللہ ذوالجلال والاکرام نو وارا نہیں کھاندی حضرات زیوکار نبی پاک دی حرمت واسطے آپ دی عزت واسطے آپ دے احترام واسطے اگر میرا تیرا خون کم آ جائے میری تیری جان کم آ جائے
یہ تو بڑی سعادت کوئی نہیں۔ حضرات ذیوقار بہت بڑی سعادت ہے کہ ساڑی جان نبی پاک علیہ السلام دی حرمت دے کم آ جائے، آپ علیہ السلام دی ذات دے کم آ جائے۔ لیکن میرے دوستو اے تے بڑی سعادت دی گل ہے، قسمت دی گل ہے، لیکن ایک گل ساڑے اختیار دے اندر ہے کہ جس گل دی وجہ تو، جس کم دی وجہ تو اسی نبی پاک علیہ السلام دی عزت دے محافظ بن سکنے ہیں، آپ دی حرمت دا خیال کر سکنے ہیں۔ وہ کی ہے کہ نبی پاک علیہ السلام دی سنت دے عمل کرنا، آپ دی سنت جڑی ہے چہرے تے سجا لینی ہے، 5 وقت دے نمازی بن جانا ہے۔ حضرات ذیوقار اے یہود و نصارہ جڑے میرے نبی دیاں بے ادبیاں کردے نے، جدوں ساڈیاں چہریاں تے نبی دی سنت نو سجدیاں ویکھن گے اے آپے ہی باز آ جان گے۔ حضرات ذیوقار اللہ دے کولوں دعا ہے کہ جس طرح اسی نبی پاک علیہ السلام دی ذات دا احترام کرنے ہاں، اللہ سانو نبی پاک علیہ السلام دی بات دا احترام کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام سانو نبی علیہ السلام دی ذات دا بھی، آپ دی بات دا بھی احترام کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے کولوں دعا ہے کہ اللہ ذوالجلال والاکرام جو سنیا سنایا او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اس ادارے نو رہندی دنیا تک آباد فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔